پڑھنا شروع کیتا سورۃ یوسف دی تلاوت آپ پڑھ رہے الف لام را تلک آیات الکتاب المبین سید دیدار علی شاہ رحمت اللہ تعالی علیہ قرآن پڑھتے جا رہا قرآن پڑھتے جا رہا قرآن پڑھدیا زیر یا زبر دے اندر غلطی ہو گئی زیر نو زبر پڑھ بیٹھے یا زبر نو زیر پڑھ بیٹھے علم دین نے پیران دے ہوتے ہاتھ رکھے عرض کیتے سیدزادے ہوتے حافظ ہوتے قاری لیکن سیدزادے قرآن غلط پہ پڑھ دے توجہ نہیں کیتی جناب غازی علم دین قرآن پڑھیا کوئی نہیں سی وقت امام نے قرآن دسیا او ساڈے ورگا ہے بھی نہیں سی اج دس دے کوئی او مجھ سے بڑا کوئی عالم ہے مجھ سے بڑا کوئی حافظ ہے او پیر سید دیدار علی شاہ صدق اللہ العظیم کیا فرمایا علم دینا جڑی تو مینوں غلطی دسی بالکل ٹھیک دسی لیکن جلیا ایک گل تے دس تو قرآن پڑھے ہی کوئی نہیں ایہی گل میں تانوں دسنا چاہنا جی نہیں تانوں سمجھ نہیں آئی یار علم دین نہ غلطی ٹھیک دسی لیکن تو تا قرآن پڑھیا نہیں علم دین نے ہاتھ بننے عرض کی تھی جناب ہو مدینے والے مصطفیٰ دی آل ورنہ راز فاش نہ کردا سیدو تسی قرآن پڑھے پھٹیاں تے بیٹھ کے تسی قرآن پڑھے ممبراں تے بیٹھ کے تسی قرآن پڑھن دے واسطے مسجد دے اندر گئے مدرسے دے اندر گئے تسی قرآن پڑھن دے واسطے قاری صاحب دا سہارا لیا مولوی صاحب دا سہارا لیا لیکن سیدو میں جرم کر نہیں آیا جدی عزت پیرا دے کے آیا جدو دن دا اجالا جاندا ہے رات دا اندھیرا آندا ہے او مدینہ دا چاند آ کے دل دی کوٹھی نوں روشن کر دیندا ہے آ کے قرآن بھی پڑھا جاندا ہے آ کے وہ دعا دا مخلص اے جڑے وفا کردے نے حضور دے نال اے علم دین تے پرانی گل ہے ممتاز قادری کل دی گل یوٹیوب تے ہلے تک بھی جیلر دا بیان موجود پیا ہے او آکھدا جناب ممتاز قادری دی پھانسی دے اندر 5 منٹ پیسے نے ممتاز قادری نے تختہ دار دی طرف دوڑنا شروع کیتا میں آکھیا ممتاز ٹھہر جا 5 منٹ پے نہیں ممتاز آکھدا جھلیو تسی آکھدے 5 منٹ پے نے ذرا تختہ دار ول ویکھو جنہ واسطے جا رہے ہیں سائیں آئے کھڑے جے اے او نے جناب کہ جنہاں نے مالکاں دے نال وفا کیتی پھر مالک کیویں نواز آج آج جناب والا حضور دے نال وفا کریے ایہی گل حضرت سخی سلطان باو نے بھی سانو سمجھائی آپ فرماندے نے بے بسم اللہ چشتی صاحب ورگی تا آواز کو نہیں لیکن جیو جی ہے سبحان اللہ تے سنا چھڑو فرمایا بے بسم اللہ اور اسم اللہ دا تے اے بھی کہنا اور بارہ ہو نال شفاعت اور سرور عالم آتے چھٹ سی عالم اے سارا فرمایا لوگوں قبر دے اندر کسے چودھری نے نہیں آنا کسے نمبردار نے نہیں آنا کسے وڈیرے نے نہیں آنا کسے سیاستدان نے نہیں آنا اگر قبر دے اندر آ کے بچانا ہے آ کے شفاعت کرنی ہے زہرا دے بابا حسین دے نال کرنی ہے اگر قبر دے اندر آ کے بات کرنی حسین دے نانا نے آ کے کرنی آؤ آج حضور دے نال وفا آؤ حضور دے نال وفا کری اللہ تعالیٰ تانوں مینوں اساں سارے نوں سرکار دی غلامی دے اندر جینا اور مرنا عطا فرمائے میرے وطن دے اندر نظام مصطفیٰ دا سویرا عطا فرمائے حضرت علی جو حکم فرما رہا ہے انہاں دی محبت ہے لیکن نماز دا ٹائم ہو گیا انشاءاللہ دوبارہ شہادت